سب تو پہلے تو آپ مبارکباد دے لائق ہیں کہ اللہ تعالیٰ آپ حضور دے ذکر دی محفل وچ آਉਣ دی توفیق عطا کی. تو اس تو بعد انتظامیہ اس گل دے مبارکباد دے لائق ہیں کہ جنہاں حضور دا محفل پاک سجایا. تو اگے حضرت بڑا سونا اصلاحی بیان فرما رہے ہیں. اللہ تعالیٰ پر سارے نو عمل کرنے دی توفیق عطا کرے. تو علامہ اقبال صاحب جواب شکوہ لکھیا اللہ تعالیٰ دے نال لاڑ کیتا. تو اندر چند اشعار تو سناونے کافی لمبا ہے لیکن چند اشعار آپ لکھتے ہیں اللہ تعالیٰ نے مخاطب ہو کہ تیرے کعبے کو جبینوں سے بسایا ہم نے، تیرے قرآن کو سینوں سے لگایا ہم نے، دشت تو دشت رہے دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے، پھر بھی ہم سے گلا ہے کہ ہم وفادار نہیں. اگر ہم وفادار نہیں تو بھی دلدار نہیں. لاڑ کیتا اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ. تے پھر اگوں غیب دے وچ یہ ندا نہیں آئی یا اے آپ نو دل دے وچ گل نہیں آئی کہ لکھنا ہے. ہکو گل آئی، اے ارشاد نہیں آیا کہ تہاڈا اتنی عبادات ریاضات کیتیاں قبول کیتیاں. ہکو گل آئی کہ کی محمد صلی اللہ علیہ وسلم سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. تو مڑ حضور نال وفا کس طرح کرنی ہے؟ آپ حضور نال وفا اس طرح کرنی کہ آپ 5 وقت دی نماز پڑھنی، حرام حلال دی پہچان کرنی، آپ دی اکھ دے وچ حیا پیدا کرنی، تاں حضور دے نال وفا ہو سی. تو مولانا روم لکھ دین کہ زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی. کہ اللہ تعالیٰ اپنوں پیدا کیتا ہے، آپ دی عبادت واسطے پیدا کیتا ہے. جدو روز محشر حضور دے سامنے اپنے گناہاں دا خلاصہ ہو سی یا قبر دے وچ خلاصہ ہو سی تے اپنوں کتنی شرمندگی ہو سی. تو آج ویڑا ہے اپنے کو، یہ فانی زندگی ہے، مر جاونا جان چھڑنا ہے. کلو نفس ذائقۃ الموت، نال کچھ نہیں لے کے جاونا. یہ کچھ لے کے جاونا ہے تو صرف اور صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کامل نسبت مبارک لے کے جاونی ہے. آپ دے نیک اعمال لے کے جاونے ہیں جنہاں قبر حشر نو منور کرنا ہے. تو اعلیٰ حضرت لکھ دین کہ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اور نجدیو تم پر میرے آقا کی عنایت نہ سہی، نجدیو کلمہ پڑھانے کا بھی احسان گیا. تو آپ اکثر محفل وچ بڑے نعرے لینے ہیں، اکثر 12 ربیع الاول شریف دے جلوس تے بڑے نعرے بجدے ہیں. اپنا سارے دا ایمان بھی وہ نعرے دے مطابق ہوتا ہے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، جو ہو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. بے شک آپ تو رسول اللہ دی بارگاہ دے وچ اپنوں جان بھی دیونی پوے تو اپنوں سوچنا بھی نہیں چاہیے. ہر اپنا ایمان بالکل ایک امتی دا، حضور دے عاشق دا، حضور دے غلام دا ان دے مطابق ہی ہے. پر آج تک کسی بندے یہ نہیں آکھیا کہ غلامی رسول میں نماز بھی قبول ہے، غلامی رسول میں زکوٰۃ بھی قبول ہے، غلامی رسول میں روزہ بھی قبول ہے، غلامی رسول میں اچھا اخلاق بھی قبول ہے، غلامی رسول میں آنکھوں کی حیا بھی قبول ہے. آج تک کسی نہیں آکھیا. تو غلامی دی چست عطام دی، عشق دی چست عطام دی جو بندہ معشوق دی ہر گل دے عمل کرے. جی حضور فرمایا 5 وقت دی نماز پڑھے تو 5 وقت دی نماز پڑھیے. تو حدیث پاک دے وچ ہے اتنا اعلیٰ، اتنا مقدس، اتنا پاک دین اسلام ہے اپنا کہ حدیث پاک دے وچ ہے کہ کسے بندہ مومن دی نگاہ کسے بھی غیر میرے مورد تو پہ جائے. مڑ نالے نہیں لکھیا ضروری نہیں کہ عورت مسلمان ہوئے، کسے بھی فرقے کسے بھی مذہب دے نال تعلق رکھتی ہوئے تو بندہ مومن حضور نو حاضر نظر جان دے آپ دی نگاہ ہیٹھاں جھکا لوے تو آپ فرمیندے کہ میں اس بندہ مومن نو جنت دی ضمانت دینا. تو مڑ دعا فائدہ اس بندہ مومن نو کی ہو سی کہ جیڑیاں ہوندیاں اس طرح جیڑیاں ہوندیاں بہنوں دے گھراں وچ بیٹھیاں ہو سن. جے کوئی بے ایمان گندی نیت یا گندی نگاہ انہاں واسطے کرسی تو اللہ تعالیٰ فرشتیاں دی ریٹھ ہلا چھڑسی انہاں دی عبادت واسطے. اتنا پاک، اتنا اللہ دین اسلام ہے اپنا. تو کمی کسی گل دی نہیں، جے کسی گل دی کمی ہے تو آپ سارے دے عمل کرنے دی کمی. تو اللہ تعالیٰ آپ سارے منن دی توفیق عطا فرماوے. اللہ تعالیٰ آپ سارے حضور دی غلامی وچ رکھے، غلامی وچ مارے تے دلو ہو کہ حضور دی تعلیمات تے عمل کرنے دی توفیق عطا فرماوے. دعا سی بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعطرتہ بعدد کل معلوم لک. یا محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم وسلم علی نور من نور اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد بقدر حسنہ و جمالہ. گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ. دو عالم شد برائے تو ہما زیر لوائے تو، رضائے حق رضائے تو شفاعت یا رسول اللہ.
یا رسول اللہ تو مازا قلب سرداری باو ادنا مکرداری ز احوال خبرداری شفاعت یا رسول اللہ شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن دوائے درد و اسیانم شفاعت یا رسول اللہ ترا ثانی نہ شد پیدا نہ در دنیا نہ در عقبا تو ہی در گرا یکتا شفاعت یا رسول اللہ کسوری را حضوری کن دوائے درد دوری کن دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ یا اللہ پاک ساڑا سارے دامنا رل بانا حضور دی محفل پاک سجامنا جو لنگر شریف حضرت دا ثواب وسیلہ فرشتیں دے حضور پر نور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ علی اقدس دے وچ تحفۃً ہدیۃً نظرانہ تنقیدتاً پیش کیتا قبول و منظور فرما بعد فی حضور پر نور جتنے بھی حاضرین محفل تھی ایسی تھے حضور دے ذکر پاک دے شامل ہیں سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک سانو ساریاں نو حضور دا پکا تے سچا عاشق بنا انہاں دی غلامی چ رکھ انہاں دی غلامی چ مار انہاں دی غلامی چ اٹھا یا اللہ پاک سانو ساریاں نو سنت تے شریعت محمدی دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما یا اللہ پاک جڑے دوست بیمار ہیں انہاں نو حضور دا صدقہ شفا یا فرما جنہاں کول اولاد نہیں صدقہ رسول اللہ انہاں نو نیک تے صالح اولاد عطا فرما یا اللہ پاک جڑے دوست بے روزگار ہیں انہاں نو نیک تے حلال روزگار کماون دی توفیق عطا فرما یا اللہ پاک جڑے دوستاں دا کاروبار نہیں چلدا حضور دے صدقے انہاں دے کاروبار دے وچ برکت عطا فرما یا اللہ پاک جنہاں دے گھر انہاں دی بیٹیاں بہناں بیٹھیاں نے تانوں یہ توفیق نہیں کہ انہاں دے فرض ادا کر سکن یا اللہ پاک انہاں نوں توفیق عطا فرما گناہ گارم سیاہ کرم شفاعت یا رسول اللہ یا اللہ پاک کعبہ پاک دی خیر مدینہ پاک دی خیر ملک پاکستان دی خیر کل مسجداں کل درباراں دی خیر قرآن پاک دی خیر حدیث پاک دی خیر حضور دے عاشقاں دی خیر حضور دے غلاماں دی خیر راہ مسافراں خیر کل عالم اسلام دی خیر کل دا بھلا کل دی خیر خدایا بدے شوق ذات رسول بدرد محمد صلی اللہ علیہ وسلم مرا کن قبول شب و روز در عشق حضرت بیدار ہما عمر در رسل احمد گزار چو بلبل براگل فدائم وکن چو پروان جلوہ نمائم وکن حیاتی مماتی ہما وقت ما عطا کن وصال مرا مصطفیٰ المدد یا خواجگان نقش بند شیئن للہ چونگدائے مستمند المدد یا خواجہ مشکل کشا ما ہما محتاج تو حاجت روا اے حضرت شیخ سلطان سیدی عبدالقادر جیلانی شیئن للہ مدد کن فی سبیل اللہ یا صدیق یا عمر یا عثمان یا حیدر دفاع کن رنجوگم خیرور یا شبیر یا شبر حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ